بے غیرتو، اوئے اپنے جنازے بنان واسطے مولوی سد لو۔ میں تہاڈے لاشاں السلام علیکم ناظرین، میں طارق ثانی تے تسی ویکھ رہے میرے یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اج بڑی ہی زبردست معلومات لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں اور انشاءاللہ ایہہ معلومات سنو گے، ویکھو گے تے تہانوں یقیناً بہت سارا مزہ آئے گا۔ اج توں پہلے تسی بڑی فلماں دیکھیا ہوئے گا کہ اک گھوڑے نے بڑا اچھا کم کیتا ہے، اک کتے نے بڑا اچھا کم کیتا ہے، اک بلی نے بڑا اچھا کم کیتا ہے۔ لیکن اج جیہڑی معلومات میں تہانوں دے رہیا ہاں، ایہہ سن کے تسی حیران رہو گے کہ پاکستان دی اک فلم ایسی وی ہے جس دے وچ باقاعدہ کاراں نے ایکٹنگ کیتی ہے۔ باقاعدہ پاکستانی اک سلطان راہی دی ایسی فلم ہے جس وچ کاراں نے ایکٹنگ کیتی اور باقاعدہ اوہ ڈائیلاگ ڈیلیوری کردیاں نیں۔ باقاعدہ اوہ افضال دا نام گل زرین ہوندا ہے اور اس نوں اوہ بلاندیاں نیں، اس دے پیچھا کردیاں نیں۔ اگر تسی ایہہ چیز ویکھنا چاہنی ہے تے تسی سلطان راہی دی فلم گوگا شیر جا کے ویکھو۔ گوگا شیر سلطان راہی، آسیہ، افضال احمد دی اک سپر ہٹ فلم ہے۔ ایہہ یوٹیوب تے موجود ہے، تسی جا کے گوگا شیر فلم دیکھ سکدے ہو۔ کہانی وی زبردست ہے، میوزک وی زبردست ہے اور ایکٹنگ تے تہانوں پتہ ہے سلطان راہی تے ہے ہی سلطان ہے۔ فن دا سمندر ہے، ایکشن دا بادشاہ ہے، کمال the acting کیتی ہے۔ اور اس فلم دے اندر اداکار افضال احمد نے بڑی اچھی ایکٹنگ کیتی ہے۔ افضال احمد بیسک اس فلم وچ کار چور ہوندا ہے اور پورے شہر دیاں وڈیاں توں وڈیاں کاراں چوری کردا ہے، لیکن اک ٹائم ایسا ہوندا ہے کہ اوہ کار چوری توں توبہ کر کے نیک بندہ بن جاندا ہے۔ لیکن جدوں اوہ توبہ کر لیندا ہے تے پورے شہر دیاں کاراں اس نوں ڈھونڈدیاں نیں، اس دا پیچھا کردیاں نیں اور باقاعدہ اس نوں آواز دے کے بلاندیاں نیں، "گل زرین، توں کتھے ایں؟" اور اوہناں کولوں جان چھڑا کے نسدا ہے۔ خدا دا واسطہ، تسی میرا پیچھا ناظرین، اگر تہانوں میری گل تے یقین نہیں آ رہیا، تسی فلم گوگا شیر جا کے دیکھو، ایہہ یوٹیوب تے موجود ہے۔ اور انشاءاللہ تعالیٰ جدوں ایہہ فلم دیکھو گے، تہانوں بہت سارا مزہ آئے گا۔ اک تے کہانی لاجواب ہے، اوہدا میوزک لاجواب ہے، سلطان راہی the acting لاجواب ہے۔ اپنے دور دی ایہہ سپر ہٹ فلم ہے اور نہ صرف انساناں the acting تہانوں اچھی لگے گی، بلکہ کاراں the acting وی دیکھ کے تسی محظوظ ہووو گے۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کریو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔